ریڈر دا ناں احمد۔ اسلامیہ یونیورسٹی دے چار بہترین جاپھی تیار بر تیار۔ اک ایکسٹرا کھلاڑی کمنٹری پینل چوں۔ لو جی، نواز، لیکن نمبر ایہہ کدی ہدار نہیں کردا۔ کبڈی پان واسطے نوجوان قیصر مغل، فلائنگ ایگل۔ او جی، او جی، بنا عشق نبی دے کعبے جائیے، پینڈا ہی ہوندا اے، حج نہیں ہوندا۔ لو جی، کبڈی پا رہیا معظم کھوکھر۔ حماد دی ڈکن دی ٹرائی، لیکن نمبر آ گیا فیر پنڈ میدان دے وچ کبڈی پان واسطے۔ رب سوہنے نے کیتا یاد، بولیا ہویا دھاوا نوجوان نے مہری گجر، چوہدری یونس گجر دا پتر اے۔ کہندے شورکوٹ دی دھرتی، اسلامیہ یونیورسٹی دا ببر شیر پاندا پیا پنڈ میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی۔ مہری گجر۔ اودھر کہندے نوجوان کلیم اللہ دا شاگرد ثقلین جٹ تے مہری نمبر دا وادھا کر کے اپنی ٹیم دے واسطے۔ پان واسطے آیا گبھرو۔ چل ہاں سوہنیا، پا دے کبڈی۔ علی جٹ۔ چل وی سوہنیا، کبڈی پا رہیا نوجوان علی جٹ، غلام عباس بٹ the ببر شیر۔ اودھر کہندے پھول اولکھ، سعد اللہ جٹ سگیرے والا، اوہدا شاگرد انٹرنیشنل کبڈی کھڈاری دا۔ اگلی کبڈی کہندے میدان دے وچ، چل ہاں سوہنیا، صوبہ گجر، او آیا صوبہ گجر۔ کہ صفراں تے بولدی جوانی گجر دی، ایویں تے نہ دنیا دیوانی گجر دی، ایویں تے نہیں دنیا دیوانی گجر دی۔ صوبہ گجر بہت اچھے سٹائل کبڈی پا رہیا نوجوان احمد۔ چل وی جوانا، پا کبڈی، وارے دے احمد، ہلکا سریر۔ اور کہندے جاپھی وی اسلامیہ یونیورسٹی ولوں حماد۔ 1122۔ او فیر اک کھلاڑی دے مسئلہ بن گیا دوبارہ۔ اگر 1122 دی ٹیم ایتھے موجود اے، برائے مہربانی جلدی پہنچے جی۔ لو جی، اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ قیصر مغل، فلائنگ ایگل، اور نمبر دا وادھا کر گیا۔ بس کچھ نہیں، کچھ نہیں۔ 1122، برائے مہربانی۔ او کوئی پرائیویٹ آ، کھلو جا، میچ بریک کراؤ، کوچ صاحب، بندہ مر گیا باہر۔ میچ روک دیو جی، میچ روک دیو۔ آ گیا، آ گیا یار، سائیڈ تے ہو جاؤ یار، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ۔ صحیح لے کے ہو گیا۔ پراں دے کر بندیاں نوں۔ لے میں پراں ہو گیا، ہن توں وی کر بندیاں۔ او گڈی او سائیڈ تے، اسے ٹیم دا بندہ۔ Time keeper. جی، برائے مہربانی دوست بیٹھ جاؤ۔ لو جی، کبڈی تے معظم کھوکھر اور جپھے تے پھول اولکھ۔ کبڈی تے معظم کھوکھر تے پھول اولکھ، اولکھ، اولکھاں دا منڈا۔ تے مہری گجر، چل ہاں مہری گجرا، پا دے کبڈی۔ پولے پولے پب دھردا منڈا۔ او دوسرے بنے چار نیں، چاروں دے چاروں تیار نیں۔ کیہڑا نوجوان ڈک پائے گا ایہناں چاراں دے وچوں؟ مہری گجر، اسلامیہ یونیورسٹی بہاولپور ولوں بولیا ہویا دھاوا اور ادھر لگدا ہویا جپھا۔ او کیا بات اے! باقی پلیئر مہربانی ایکسٹرا پرے ہو جاؤ یا تھلے بہہ جاؤ۔ کلیم اللہ جٹ دا ببر شیر شاگرد چھوٹا ویر۔ اور نمبر دی اگلی کبڈی پان واسطے آ گیا پنڈ میدان دے وچ فیر دوبارہ۔ چل ہاں سوہنیا، پا دے کبڈی۔ عوام پباں بھار ہو کے پورا میچ نوں انجوائے کر رہی اے۔ اج دے دیہاڑے دا روچکدار میچ۔ کبڈی تے علی جٹ، چل جٹا، کہ پت میں جٹ دا، دھمال پاواں نچدا، بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کران۔ ادھر کہندے نواز ماجو، نواز ماجو، بلے بلے بلے، کبڈی، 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 ہر نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی واسطے آ گیا فیر دوبارہ اسلامیہ یونیورسٹی ولوں تیز گڈی صوبہ گجر۔ صوبہ گجر ہو گیا ای صوبہ گجر، استاداں دیاں کیتیاں ہوئیاں محنتاں مشقتاں۔ چل وی اگلی کبڈی احمد اے۔ او بڑا تگڑا نوجوان اے، 120 کلو بھار، اس بھار نال پائی ہوئی کبڈی پنڈ میدان دے وچ۔ کبڈر دا ناں جے احمد اے اور دوسرے بنے چار جاپھی کھلوتے نیں۔ کیہڑا نوجوان ڈکے گا اس کبڈی کھڈاری نوں؟ او کنی والا گبھرو لگا ودھ کے، لیکن نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ کرن والے اگ پیندے نیں، سینہ پاڑ کے پتھراں دا، سینہ پاڑ کے پتھراں دا۔ آیا فیر دوبارہ فلائنگ ایگل۔ جی او سوہنیا، کبڈی پا رہیا فلائنگ ایگل، فلائنگ ایگل۔ اودھر جاپھی وی تگڑا جڑ گیا، لیکن او گیا ای نمبر فلائنگ ایگل دے کھاتے۔ چل بئی موجا کھوکھر، کبڈی پا رہیا موجا کھوکھر، استاد کامی دا ببر شیر۔ پایا ہویا کچھا سبز رنگ دا، بولیا ہویا دھاوا، کیتا ہویا اٹیک۔ چار جاپھیاں دے اپر کیہڑا نوجوان ڈک پائے گا، کیہڑا اڑے گا اس منڈے دے اگے؟ حوصلے گرم نیں، جذبات گرم نیں۔ جاپھی کہندے اولکھ، لیکن نمبر ریڈر مہری گجر۔ چل ہاں سوہنیا مہری گجر، کہ کوئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، سجن وی تاں تقدیراں ورگے ہوندے نیں۔ او جیہڑے جگ تے بہتے ہاسے ونڈدے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ ہو گیا ای مہری گجر، اسلامیہ یونیورسٹی دا ببر شیر کر۔ جناب ساڈے لائیو سٹار سپورٹس PK، پوری دنیا دے نال لائیو دکھایا جا رہیا۔ اودھر آ گیا فیر دوبارہ منڈا کبڈی پان واسطے علی اسد چٹھا، اسلامیہ یونیورسٹی دا ببر شیر اسد چٹھا۔ او نمبر جناب ریڈر دے کھاتے۔ او آیا فیر دوبارہ منڈا گجراں دا، عبدالغفار گجر جی، برادری گئی جے۔ او گجراں دا منڈا میدان دے وچ، او کراندا بہہ جا، بہہ جا، بہہ جا، کبڈی، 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 ہر نا۔ چل وی وارا کرے گا احمد فیر پنڈ میدان دے وچ۔ چل سوہنیا، کہ پاٹا قلماں سین نہیں آیا، اج میں اتھرو پین نہیں آیا۔ جو کجھ اپنے بارے سنیا، مینوں آپ یقین نہیں آیا۔ ربا کیہڑی غلطی ہوئی اے، بوہے تے مسکین نہیں آیا، بوہے تے مسکین نہیں آیا۔ اودھر جناب احمد اور جاپھی وی تگڑا، جپھے تے وی تگڑا منڈا، لیکن نمبر احمد دے کھاتے۔ یونیورسٹی بہاولپور تگڑی ٹیم بنان تے استاد نصیر قادر آبادیہ کوچ اے۔ چل وی کبڈی تے آ گیا فلائنگ ایگل۔ چل وی کبڈی پا رہیا نوجوان فلائنگ ایگل۔ اودھر کہندے جاپھی مانی جٹ، او جٹاں دا منڈا، او مار لیا لویٹا، لک دوا لے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ جنہوں جنہوں مزہ آ رہیا میرے پنجابی ویرو، تاڑی تے مارو جاپھی واسطے۔ او تاڑی، او بلے۔ او گڈی چڑھدی نہیں، چڑھانی پیندی آ، دنیا مر پیندی آ۔ کبڈی تے آ گیا فیر دوبارہ۔ چل ببر شیرا پا دے کبڈی۔ پہلے ہاف the کھیل کیری آن۔ اس میچ نوں سپروائز کر رہے نیں میرے واحد رندھاوا صاحب اور انہاں دے نال نال جناب مبشر گل صاحب۔ لو جی، اودھر کہندے معظم کھوکھر۔ لو جی، معظم کھوکھر اور جپھے تے، آہا ہا ہا، او جی، او جی۔ معظم کھوکھر ٹائم ویکھ رہے نیں، 30 سیکنڈ، نمبر سٹاپر دے کھاتے۔ چل وی کبڈی تے آ گیا فیر دوبارہ مہری گجر۔ اج ایہناں دے والد صاحب وی کوڈی ویکھن آئے نیں منڈے دی، یونس گجر جی۔ ایہہ ویکھو فیر استاد نصیر دیاں کیتیاں ہوئیاں محنتاں، ایہہ ٹیکنیکاں۔ بلے، اودھر جاپھی وی کلیم اللہ دا بھرا احمد، لیکن نہیں۔ جی، جڑدے آں کھیڈ میدان دے نال۔ نوجوان علی جٹ میدان دے وچ، جٹاں دا شیر پت۔ اگے اسلامیہ یونیورسٹی بہاولپور دے چار نوجوان بالکل تیار۔ آؤ ویکھو ٹکر آ، نوجوان دا کلاوا بھرنا ویکھو، ویکھو نوجوان دی ڈھاک مارنی۔ صدقے، صدقے، ریفری صاحب کرن گے فیصلہ، اک واری تاڑیاں مار دیو گبھرو دے جپھا لاؤن دیاں۔ صدقے۔ نوجوان حماد اگلی کبڈی پاؤن واسطے۔ نوجوان گجراں دا پت، لاڈ نال کہندے صوبہ، صوبے گجر دی کبڈی۔ اک کنی تے مانی جٹ 88 آلا، وچ احمد جٹ، پٹاکے پینے آ جافی ترنٹ۔ ویر دی کبڈی دے پنجاب دے شہزادے چار جافی۔ آہ ویکھو احمد دا کنڈا، ایتھے لگنا جو پتہ، پر صوبہ گجر، نوجوان احمد علی۔ چل پئی احمد سوہنیا، پا کبڈی۔ 6 فٹ 2 انچ منڈے دا قد، اچا لما کوٹھے جیڈا گبھرو، اٹیک کردا پیا، حملہ کردا پیا جافیاں تے۔ لگنا پتہ، پر منڈے وی کہندے اک نہیں، دو نہیں، اسیں ہے واں چار بھرا۔ جس نوں تیرا دل ای، ہتھ اس نوں لا۔ حماد احمد، پر نمبر اک واری فیر احمد جٹ دے وچ۔ چل پئی قیصر مغل۔ چل وی قیصر مغل ایس ٹائم ریڈ دے اُپر تیار بر تیار اے۔ مڑ جاپھی ویکھاں گے سو کیہڑا ڈگ پاؤن دی کوشش کردا منڈا۔ ودھ سو ودھ جاپھی ٹٹ بھانے کھڑے ہوئے آ، وڈھ کھانے جاپھی کھڑے ہوئے آ۔ او ویکھاں گے ٹکر ہوئی، ہلکا جیہا ٹچ مارن دی کردا کوشش کنی والے نال۔ او مانی، او مانی، او مانی سمندری والا، او مانی سمندری والا، او وادھا کر گیا نمبر the منڈا، نمبر دا اضافہ کر۔ 18-19 جی، 18-19 نومبر نوں 14 چک دے وچ کہندے آل پاکستان اوپن کبڈی ٹورنامنٹ دا پربندھ کیتا جا رہیا۔ بابا غفار گجر جی کہندے نیں کہ 18-19 نوں آیو پنجابیو، تے کبڈی دی دھن دھن آ اوتھے وی۔ ایدھر ویکھنا جو، ایتھے لگے گا پتہ۔ آہ ویکھ کی بنن لگا۔ احمد علی، جافی چار، ویکھاں گے دھکے۔ آہ منڈے دا کنڈا کھچ تے گیا، لیکن کم نہیں بنیا جی۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئے گجرا، پا کبڈی۔ مہری گجر اگلی کبڈی دے وارے تے اگلی کبڈی پاؤندا پیا۔ پہلے ہاف دی دوسری واٹر بریک دے وچ آپاں جاندے پئے آں۔ ایس ٹائم پوائنٹ پوزیشن ہن لگے گا پتہ۔ آہ ویکھ کی کردا اے، صدقے، صدقے، صدقے۔ نوجوان واسطے گبھرو اک واری فیر علی عباس۔ چل پئی علی سوہنیا، پا دے کبڈی۔ جافی اڈیکدے پئے نیں۔ صدقے، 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 صدقے۔ نوجوان اولکھ جٹ، پھول اولکھ، پھول اولکھ، چیچہ وطنیاں اولکھ، ادھر علی جٹ، اولکھ جٹ، علی جٹ تے اولکھ جٹ، راہ کرتی اوکھی منڈے نے۔ او جپھا ماردا پیا، دھمالاں پائے گا، بلے بلے کرائے گا۔ اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے۔ نمبر اولکھ جٹ دا۔ صوبہ گجر۔ بھائی افضال جی، بہت شکریہ جی۔ چل وی صوبیا سوہنیا، پا کھاں کبڈی۔ ادھر کدے۔ بھائی ماجد، ماجد بھائی، بھائی بہہ جاؤ، مہربانی۔ چیمہ صاحب، ہے تکلیف ہی تہانوں، پر چلو کوئی گل نہیں۔ چل پئی زبیر سوہنیا، پا کبڈی۔ اک واری فیر زبیر دی کبڈی کھیڈ میدان دے وچ۔ چل پئی زبیر سوہنیا، صدقے کہ پنڈ مکدے نیں، شہر نہیں مکدے، گوہے بھنیاں ویر نہیں مکدے، تے سپاں وچوں مک جاندے نیں، بندیاں وچوں زہر نہیں مکدے۔ آہ وی سپ لگا حماد، حماد نمبر دا کر گیا وادھا کہ بندیاں وچوں زہر نہیں مکدے۔ کبڈی پاؤن والے مغل، کہندے اڈدا ایگل، فلائنگ ایگل، شاہین پہاڑاں چ وسن والا مغل۔ چل پئی سانگلہ ہل دا پہاڑ، قمر بٹ the چھندا۔ آہ ویکھو کبڈی، کبڈی، کبڈی۔ آہ منڈے نے گٹے تے گیا۔ جی او جافیا، جی او جافیا، جی او مانی، مانی 88 والا مانی، سمندری والا جٹ کوشش کردا، پر مغل دے دھکے۔ پچھے ہٹ جا، میری جان چھوڑو، نہ کرو ایسے، ہائے۔ پا کھاں کبڈی۔ ایس سمیں کہندے احمد دی کبڈی ریڈ دے اُپر اگاں ول ودھدا ہویا منڈا احمد، او پولے پولے پب دھردا اے۔ اگوں جاپھی مورے ویکھاں گے سو کیہڑا ڈگ پاؤگا منڈے نوں۔ او ودھ سو ودھ جاپھی کھڑے آ۔ او جاپھی کہندے حماد لگا منڈا، پر نمبر احمد دا ہو گیا اے۔ کبڈی پاؤن دے واسطے منڈا اگاں ول ودھدا ہویا۔ ویکھاں گے جی ایدھروں کبڈی مہری، او مہری گجر دی کبڈی پے گئی اے۔ سوہنا پت گجراں دا ریڈ دے اُپر آ۔ ایس ٹائم کہندے کبڈی، کبڈی، کبڈی ہوئی پئی منڈے دی۔ او کیہڑا ودھ کے ڈگ پاؤگا منڈے نوں؟ ایدھر کہندے احمد لگا، پر نمبر مہری اپنے کھاتے۔ ایدھروں کبڈی دے پاؤن دے واسطے منڈا معظم کھوکھر، او کھوکھراں دا منڈا ریڈ دے اپر اگاں ول ودھدا ہویا اے۔ مورے جاپھی، سو کیہڑا ڈگ پاؤگا؟ لگ جائے گا پتہ ہنے۔ سوئیاں گھڑی دیاں ٹک ٹک کردیاں۔ او کیہڑا منڈا کھوکھر نوں کمپیوٹر چ پاؤندا۔ بھالو لگا اے، او بھالو لگن واسطے منڈا اگاں ول ودھدا ہویا۔ صوبہ گجر، چل وی صوبیا سوہنیا، پا دے کبڈی۔ اے صوبہ، صوبہ۔ لو جی، قیصر مغل دیاں تن کبڈیاں آ۔ ویرا رباب سیال دے کول 5000 روپیہ اپڑیا۔ اگر تن کبڈیاں کلیئر کرے گا تے 5000 روپیہ قیصر مغل نوں سنمان جائے گا۔ ایدھر ویکھ لا کبڈی صوبے گجر دی۔ صوبیا بھج، بھج صوبیا۔ لو جی، قیصر مغل جی، تن کبڈیاں، 5000 روپیہ تیرا۔ رباب سیال دے کول کمنٹری باکس وچ ببر شیر بیٹھا، آ کے اپنا سنمان لئیں۔ چل پئی احمد علی سوہنیا، کبڈی پا۔ ایدھر ویکھ کبڈی، ایدھر ویکھ بلے بلے ہوندی، ایدھر ویکھ ٹچ مارن لئی منڈا تیار آ۔ آ نکلیا باہر شیش ناگ فیر۔ ایدھر حماد جٹ، ایدھر احمد علی، ہائے صدقے، صدقے۔ جی، کبڈی پاؤندا پیا قیصر مغل۔ پہلی کبڈی 1300 روپیے دی کبڈی منڈے دی، بلکہ 1700 روپیے، 1633 روپیے کبڈی the rate. افضل بھا جی، کم بڑا مہنگا اے جی۔ شابا پت شابا۔ آ گیا، آ گیا، آ گیا۔ ڈبل ٹچ، ڈبل ٹچ۔ لما، لما۔ جی احمد جٹ، ایہہ تنے ویر ہی بہت عمدہ، پر 2020 دے وچ پاکستان دی قومی ٹیم دی نمائندگی کیتی۔ اوہدا ویرا احمد علی جٹ۔ ایدھر کبڈی احمد دی پے گئی آ۔ چل پئی، ایہہ وی نوجوان دا ناں احمد آ۔ گبھرو اٹیک کردا پیا۔ اگے اسلامیہ یونیورسٹی بہاولپور دے چار نوجوان۔ آہ ویکھیو اک واری فیر گبھرو دا حملہ۔ آہ ویکھیو نوجوان سپیریئر یونیورسٹی ولوں اٹیک کردا پیا گبھرو احمد علی۔ 2 نمبر توں نوجوان چمبڑیا نال احتشام الحق، پر کم نہیں بنیا۔ قیصر مغل، چل پئی قیصر مغل، گوڑھا جرانہ ویر رباب سیال دے نال قیصر مغل دی کبڈی، صدقے۔ چل جی قیصر مغل، 5000 روپے دی کبڈی۔ اک پاسے پیسہ، اک پاسے دنیا، اک پاسے یاری یاراں دی۔ راجے کھیلے دل وچ جگہ ہوندی، دل وچ جگہ ہوندی کجھ خاص خاص دلداراں دی۔ قیصر مغل، دو کبڈیاں کلیئر۔ آ جا، آ جا پت، آ جا، دھیان نال، دھیان نال۔ ایدھر ویکھیو کبڈی، آہ ویکھو کبڈی، شیش ناگ چمبڑ گیا جو نال۔ شیش ناگ نمبر جاپھی دا کی کر رہیا، نمبر تے وج گیا، گھنٹی تے وج گیا۔ او نہیں۔ چل بھئی میری گجر سوہنیا، پا کبڈی۔ ایدھر میری گجر دی کبڈی، جاپھی نکلیا باہر، ٹرائیاں کردا پیا، کوشش کردا پیا، لیکن نمبر ریڈر دے کھا پیا نوجوان۔ چل پئی شیرا احمد علی جٹ، اک واری فیر اچا لما قد، چاراں جاپھیاں تے حملہ، چاراں دے نال متھا لاؤن واسطے تیار بر تیار، صدقے۔ چل پئی نوجواناں، پا سوہنیا کبڈی۔ ایدھر ویکھو، آہ ویکھ منڈے حماد دی ٹرائی۔ صدقے زندہ باد، زندہ باد۔ کہ گل سو جو سو وچ، سو جو سو جیہی مت رکھے، میلہ سو جو سنگیاں نال ہووے، سنگی سو جو سنگت دی پت رکھے، تے سخی سو جو دلوں ہتھ دان ہووے، غنی سو جو مہر the what رکھے، ولی سو جو ولاں نوں کٹ جانے، مرد سو جو جثے چ ست رکھے، ولی سو جو ولاں نوں کٹ جانے، مرد سو جو جثے چ ست۔ ایدھر ویکھو بلے بلے، ایدھر پے گئی کبڈی نوجوان دی۔ اک واری فیر، اک واری فیر علی عباس دی کبڈی۔ جاپھی چار ترنٹ، ودھ توں ودھ سانھ، دھکڑ جاپھی میدان دے وچ۔ او چمبڑیا، او چمبڑیا، بھالو گجر، بھالو چکیا، گودی چک لے سلکھڑیا یارا۔ بئی پیر کھا لے، بھکھڑے نیں، بھکھڑے نیں۔ نمبر بھالو دا، نمبر بھالو دا۔ قیصر مغل دی کبڈی، رباب سیال کہندا تیجی کبڈی، روپیہ 5000، 3300 روپیہ منڈا کر گیا سدھا۔ آ پے گئی جو کبڈی، آ پے گئی جو کبڈی، نمبر۔ لے آ ایدھر میرے لگ گیا سدھو کتے پلیئر دی بے عزتی کرن نوں، بس دے دے۔ لے آ 5000 روپیہ دے۔ آ لے قیصر مغل بابا، GPS کٹ کے تیرے کول پہنچ، ایتھے رہ، باہر نا ہی نمبر دینا پے جانا کتے۔ آ تیرا 5000 روپیہ میں رباب نوں پھڑاتا ای پترا۔ آ 5000 تیرا پھڑاتا ای میں، مڑ کے مینوں نہ فون کرن لگ پئیں۔ پوائنٹ پوزیشن دسو، پوائنٹ جی، پوائنٹ ذرا دسیا جے، کمنٹری باکس تک پوائنٹ پہنچا دیا جے۔ چل بھئی مہری گجر سوہنیا پا کبڈی، مہری گجر دی کبڈی۔ آ ویکھ لا، آ ویکھ لا مہری گجر، اک واری فیر پٹاکے، زور پے گیا، فیر اک واری دھکے وجدے پئے نیں۔ ایتھے لگنا جو پتہ۔ آ ویکھو، ویکھیو، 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 پر نمبر فیر جاپھی دا، فیر جاپھی دا۔ جی۔ ایدھر ویکھیو جناب عبداللہ نمبردار صاحب کہندے نیں کہ 5000 روپے تیار کرو، پر نمبر احمد علی دا۔ سٹی کبڈی چیمپئن شپ رحیم یار خان دے وچ پھبیا ہویا میلہ کہ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کشکول نہیں ہوندا، تے لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وڈا گول نہیں ہوندا۔ 27 آل تے چل احمد دی کبڈی نال، چل پئی احمد سوہنیا پا دے کبڈی۔ اگے جاپھی وی چار، اوہ وی بالکل تیار، پھڑن نوں بالکل ایس ٹائم اڈیاں چک چک لاؤندے پئے زور۔ نوجوان نور الکھ نے کیتی کوشش، الکھ کبڈی پاؤن واسطے گجر پت، صوبہ گجر، پولے پولے پب، ہواواں نوں چیردا لچکدار جثہ۔ جاپھی چار بالکل تیار، مردانہ نے کرنا فیصلہ کہ جتنا کنے آ۔ ایدھر ویکھ، صوبہ گجر، او لگے گا پتہ۔ ایتھے پینے جو پٹاکے، ایتھے لگنا جو زور۔ آ ویکھیو رانا امجد اقبال جی، ویکھو، ویکھو منڈا بانہہ توں پھڑ کے چکے جام کردا پیا۔ ویکھو کھچاں وجدیاں پئیاں۔ جی او صوبہ، صدقے جاپھیا صدقے۔ میں اگے گل کردا پیا ساں کہ بھاویں کجھ ہاں جی استاد جی۔ علی نوں۔ جی، ایدھر پے گئی کبڈی نوجوان دی، چل پئی شیرا پا کبڈی۔ میں اگے گل کردا پیا ساں کہ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کشکول نہیں ہوندا، تے لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا۔ لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا۔ ایدھر ویکھیو کبڈی، ایدھر نوجوان حماد نے نمبر دا کیتا وادھا۔ اگلی کبڈی گجراں دا پت مہری گجر۔ آہ ویکھ لے گجر، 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 جاپھی وی تیار، جاپھیاں دی کوشش پوری۔ ایدھر دو، تن، چار، کی کردے او؟ ہائے، کوئی فائدہ نہیں کارتوس چلے دا۔ کبڈی مترا۔ جی زندہ باد جی، پر کہندے آ کہ نہ وی بولن تاں وی سوہنے لگدے نیں، نہ وی بولن تاں وی سوہنے لگدے نیں۔ کجھ بندیاں دے ناں وی سوہنے لگدے نیں۔ تے دل وچ ہووے آس کسے دے آون دی، فیر آون دی، فیر ایہہ جھوٹے کاں وی سوہنے لگدے نیں۔ ایدھر پے گئی جو کبڈی، ایدھر ویکھو میلہ ہوندا پیا پیروں پیر وڈا۔ کبڈی، برابر دیاں ٹکراں، پچھے ہٹو۔ احمد جٹ تے صابر علی، احمد جٹ کلیم اللہ دا ویرا، منڈا تلک تلک جان ڈیا، منڈا دھکے مارن ڈیا، منڈا کھیڈ وکھاؤن ڈیا۔ صابر علی تے احمد جٹ، اوہ چکا کرتا ای جام۔ او مسئلہ جت دا بن گیا سوہنیا، مسئلہ جت دا بن۔ ایدھر ویکھیو کبڈی احمد علی دی، احمد علی کبڈی پاؤندا پیا۔ صدقے، چل پئی احمد علی، پا سوہنیا کبڈی، صدقے۔ نوجوان معظم، آہ ویکھ، آہ ویکھ بھالو دی کوشش جی۔ او بھالوا کہندا توں سوا سیر ای سہی، میں دساں گا ضرور کہ میں سیر تے ہیگا، میں سیر تے ہیگا۔ تاڑیاں بھالو دیاں جی۔ او بھالو بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ناز ہوری وی کھا گئے دھوکھا، سندے ساں ہوشیار بڑے نیں۔ ایدھر کبڈی دی بلے بلے، ایدھر ہک نہ ہک جوڑی، ایدھر کنڈے گئے جو پھس، ایدھر کنڈیاں وکھاؤندیاں پئیاں زور۔ ہن نکلا اوہنے ای آ جیہنے وڑیویں بہتے کھادے نیں۔ اور چوتھی پوزیشن the match اور شام نوں ہوئے گا فائنل۔ کبڈی پا رہیا احمد۔ لو جی، 31، 31 نمبر بہاولپور، 31 نمبر سپیریئر یونیورسٹی لاہور، 31، 31 نمبر توں کبڈی برابر۔ جے تاڑیاں مارن نوں دل کردا تے مار لو تے اللہ دے سپرد۔ اسلامیہ یونیورسٹی بہاولپور نمبر 31۔ ایدھر لگنا جو پتہ، چکیا منڈے نے۔ ایدھر صوبہ گجر قینچیاں دے وچ، اوہ کھچاں ماردا پیا گجر، دھکڑ گجر آ۔ ایہہ کرنٹ پورے آ گجر چ، کہندا زور پورے لگن گے، کہندا دس کے جاواں گا اپنا آپ۔ جی او گجرا، بلے بلے کہندا میں کراواں گا۔ ایتھے میدان کرے گا فیصلہ کہ جتنا کیہنے آ۔ نمبر جاپھی دے کھاتے، نمبر جاپھی دے کھاتے۔ جی کبڈی پاؤن واسطے احمد علی۔ جی کبڈی پاؤن واسطے احمد علی۔ صدقے، کہ توں بولے تے لکھ دی گل اے، پر سانوں سب توں سوہنا لگدا، اپنی اپنی اکھ دی گل اے۔ سانوں سب توں سوہنا لگدا، اپنی اپنی اکھ دی گل اے۔ آہ ویکھیو کبڈی، ایدھر منڈا نمبر دا اک ہور کر گیا۔ صدقے۔ چل بئی، ریڈر دا ناں احمد اے۔ اوہ آیا فیر دوبارہ احمد کبڈی پاؤن واسطے۔ دوسرے بنے اسلامیہ یونیورسٹی بہاولپور، چار شیر کھلوتے، نواباں دی دھرتی۔ پھول اولکھ، پھول اولکھ، بلے بلے، پھول اولکھ۔ نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو۔ اوہ آیا مہری گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ پپو شولا تے لچکدار گجر، ریڈ مارن دا پورا فنکار گجر۔ ہو گیا گجراں دا منڈا، نمبر دا وادھا کر کے اپنی۔ نمبر برابر ہو گئے، دوویں ٹیماں دے نمبر برابر۔ چل وی سوہنیا، پا ہاں کبڈی پنڈ میدان دے وچ۔ چل پئی شیرا، چل پئی شیرا، پا کبڈی۔ بھالو دی کوشش ویکھ لو، بھالو دیاں۔ ہیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ تے شیشے ساہویں میں ہوندا واں، وچ میری تصویر نہیں ہوندی۔ تے بندے نوں کجھ کر دیندی اے دولت، آپ امیر نہیں ہوندی۔ بندے نوں کجھ کر دیندی اے دولت، آپ امیر نہیں ہوندی۔ آہ ویکھیو منڈے دیاں کمالاں، ایتھے ویکھو زہائے ماری جدوں چھال۔ پوائنٹ پوزیشن بالکل برابر جاندی پئی۔ میچ پیروں پیر دلچسپ، میچ پیروں پیر خوبصورت۔ لو جی، کبڈی تے فیر دوبارہ احمد۔ بہت تگڑیاں کبڈیاں پا رہیا نوجوان سپیریئر یونیورسٹی ولوں۔ اودھر کہندے پھول اولکھ، فیر لگ گیا منڈا پھول، پھول، پھول۔ ہائے او سوہنیا، بلے بلے میدان دے وچ تے مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا۔ چل پئی کمانڈو پا کبڈی، شہزاد کمانڈو دی کبڈی۔ کبڈی کہی جو پے کہ دن وی مٹی، رات وی مٹی، میری اچی ذات وی مٹی، تے مٹی اندر مٹی ہونا، میری فیر اوقات وی مٹی۔ ایدھر کبڈی پے گئی احمد علی دی۔ چل پئی شیرا۔ لو جی، کبڈی تے فیر دوبارہ نوجوان ودھیا ہویا پنڈ میدان دے وچ۔ چل ہاں سوہنیا پا کبڈی، کیہڑا نوجوان ڈکے گا چاہاں دے وچوں؟ حماد کہندا میں ڈکاں گا۔ او بالکل چڑھائی کر گیا منڈا حماد ایناکونڈا بلیک کوبرا، کالا رنگ مشکی، نہ کھنگھ ہووے نہ خشکی۔ او لے گئی نمبر۔ فیر وچکار بالکل صابر، صابر دی پائی ہوئی کبڈی پنڈ میدان دے وچ۔ گدویا ہویا شریر اے۔ دوسرے بنے لاہور سپیریئر دے چار جاپھی۔ بلے، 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 کبڈی، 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 کبڈی۔ نمبر ہو گیا، نمبر ہو گیا اسلامیہ یونیورسٹی دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا فیر دوبارہ گجر۔ چل ہاں گجرا پا کبڈی میدان دے وچ۔ دوسرے بنے چار نیں او بہاولپور اسلامیہ یونیورسٹی، او جیہڑی شروعات توں کبڈی دے وچ اک بڑا اہم مقام حاصل اے۔ اودھر کہندے جاپھی پھول اولکھ، وڈیاں گڈیاں جی ٹی روڈ تے چڑھ گئیاں۔ بلے، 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 پھول اولکھ، اولکھ، اولکھ۔ لیکن نمبر گجر دے کھاتے۔ بڑا ہی تگڑا اج دے دیہاڑے دا میچ اے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا کمانڈو۔ چل وی کبڈی تے آ گیا نوجوان کمانڈو۔ بلے، بلے، بلے کراندا منڈا، بہت ہی تگڑا جسہ منڈے دا۔ جاپھی وی تگڑا، ریڈر وی تگڑا، رب جنوں دوے مرن مران والی کبڈی۔ ہو گیا ای۔ او جنوں ماریا جا رہیا اے۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر وچکار گبھرو۔ دوسرے بنے 2 نمبر تے کھلوتا حماد اور اس کنی دے اورلے پاسے نیلے کچھے دے وچ احتشام اے۔ کیہڑا نوجوان ڈکے گا اس کھڈاری نوں؟ کیا بات اے، استاداں دے پچھوں ہلا شیر اے۔ نمبر ہو گیا جناب سپیریئر دا، نمبر ہو گیا ریڈر۔ چل ہاں سوہنیا، اگلی کبڈی تے فیر آیا منڈا صابر۔ لو جی، میدان دے وچ صابر کبڈی پا رہیا۔ چل وی صابر، بول دے دھاوا۔ صابر نوں کیہڑا نوجوان ڈک پائے گا؟ صابر، آ تیرے صدقے، اسلامیہ یونیورسٹی ولوں صابر دی پائی ہوئی کبڈی، کبڈی۔ او سوہنیا تیرے صدقے، کالی تتلو اک ماتا نکلی، اڈدی نوں پاس پے گیا۔ او لک دوالے پاواں، اوکھیاں۔